خراب تے اوپر ہو رہیا سی۔ ایویں تے بکریاں دے بچیاں نوں کریدا جیویں توں۔ تو ایہہ جی ماشاءاللہ منیب واسطے چاول بنائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی دال ماشاءاللہ ابال، کوئی ایہدے چ نا۔ ماشاءاللہ بچے ہو گئے تیار۔ ہاں جی۔ السلام علیکم میرے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ تو یہ کوئی بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں۔ جو بھی بہن بھائی میرے چینل نویں، لائک کر دیں، سبسکرائب کر لیں اور شیئر کر لیں زیادہ توں زیادہ۔ تو جی ماشاءاللہ بچے تیار نیں، ہن جا رہے نیں سکول۔ چلو چلو، پیپر آ بچیاں دے۔ چلو بھئی ماشاءاللہ دھیان نال اتریو، آرام آرام نال، سیڑھیاں نیں۔ جی بچے ہن جا رہے سکول۔ ہاں جی۔ چلو جی ماشاءاللہ۔ وعلیکم السلام۔ اقرا اور منیب آ گئے سکولوں۔ منیب نوں ہویا جی بخار۔ بخار ہو گیا ہے؟ ہاں جی۔ کیونکہ پیپر فیر اوہناں نے کروایا تے فیر اوسے ٹائم چھٹی دے دتی، کیونکہ طبیعت نہیں صحیح منیب دی۔ اوویں چھٹی نہ دیندے، کیونکہ پیپر ہو رہے سی۔ پیپر نہ ہوندے فیر تاں میں چھٹی کروا لیندی۔ فیر جیویں بچیاں دے پیپر ہوئے نا، اوسے ٹائم تے چھٹی دے دتی۔ تے ہن ماشاءاللہ آ گئے نیں گھر، تے ہن میں بنانی آں جی کھانا، دوپہر دی روٹی بنانی آں۔ دال پئی ہوئی اے، گرم کر لاں گے، ٹھیک آ؟ ہاں جی۔ اور منیب نوں کوئی کیک یا کوئی پاپے وغیرہ لیا دو، اوہ چاہ نال کھا لے گا۔ فیر شام نوں دوائی لیا کے دینے، کیونکہ ہن ایس ٹائم ڈاکٹر وی کوئی نہیں بیٹھا۔ تے پیناڈول گولی مینوں لگدا پئی ہونی، میں اوہ دینی آں، ٹھیک آ؟ اماں جی نے پیڑے کر لئے ہے۔ ہاں جی، پیڑے میں بنا لئے سی تے میں کہیا ہن بنانے جی روٹی، اور کہہ رہی بھکھ لگی، دال پئی ہوئی رات والی تے اوہ گرم کر لینے آں، ٹھیک آ؟ ہاں جی۔ رات والی نہیں، کل دوپہرے بنائی سی، ہاں، پئی ہوئی اے۔ تے میں کہیا اوہدے نال فیر کھا لاں گے، فیر شام نوں کچھ ہور بنا لاں گے، صحیح اے نا؟ ہاں جی، شام نوں کچھ ہور وی بنا لاں گے۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ توا لگدا اینا گرم نہیں ہویا۔ چلو کوئی نہیں، بن جائے گی۔ اور جی ایہہ ماشاءاللہ دال گرم ہو رہی اے، کل دی پئی ہوئی سی دال، اور میں کہیا ایہدے نال روٹی کھادی جائے گی، دوپہر تک ہو جائے گا گزارا۔ اور ماشاءاللہ روٹیاں وی بنا لئیاں نیں میں۔ تو آ جاؤ پیارے بہن بھائیو، جس نے کھانا ہے ہمارے ساتھ آ کے دوپہر کا کھانا کھائیں۔ اور جی ماشاءاللہ چائے ہو گئی تیار، اور منیب واسطے منگائے نیں میں کیک، کیونکہ اوہنوں فیر روٹی نہیں سی دینی۔ بخار بہت تیز اے، اچانک ہی بخار تیز ہو گیا۔ فیر میں دینی آں، میں پیناڈول گولی پئی اوہ دینی آں۔ فیر ایہہ وی ٹھہر کے فیر دوائی لین، ڈاکٹر نہیں بیٹھا ہلے۔ چاہ چ پا داں کیک، ایویں کھا لیں؟ بخار بہت تیز ہویا اے۔ چل کھا۔ چاہ چ پا کے نا چمچی نال کھا لیا۔ نہیں کہندا میں ایویں کھاواں۔ آ جاؤ پیارے بہن بھائیو، جس نے چائے پینی۔ ہاں، کاکا وی بیٹھ گیا۔ چا کھیلو کاکے نال۔ کھیلنا؟ ہاں، کھیلو۔ میں کہیا ذرا بچیاں نال کھیڈے گا نا، ذرا دل لگا رہے گا، اوویں پریشان پریشان۔ طبیعت خراب آ، کہندا مما سر چ درد ہوندی اے، سر چ درد ہوندی اے۔ ہاں، تے فیر بخار اے نا تیز زیادہ۔ کھانا کھا لیا سی، اوہ برتن پئے سی دھون والے، اور ایتھے دھپ بہت زیادہ سی، اس واسطے میں اوہ دوپہرے دھوتے نہیں۔ میں کہیا چلو ہن میں پہلے برتن دھو لواں، فیر جیہڑا کوئی کم ہوئے گا فیر اوہ کردے آں۔ کی بنانا اے سالن وغیرہ شام واسطے، فیر اوہ سوچدے آں۔ کپڑے سکے ہوئے سی، میں کہیا لاہ لواں۔ تے ہن سکن دی کیہڑی ٹینشن اے، ایدھروں سکنے پاؤ دھو کے، ایدھروں سکے ہوندے نیں۔ سردیاں نوں ہوندی پریشانی وی، سکنے پاؤ، 2-3 دن پئے رہن، سکن، فیر لاہو، کدی جھڑی لگ گئی تے کدی دھپ لگ گئی۔ گرمیاں دا ایہہ فائدہ اے، جلدی سک جاندے نیں۔ میں کہیا لاہ کے ایہناں نوں اندر رکھاں، تے دھپے پئے رہن تے کلر خراب ہو جاندے کپڑیاں دے۔ ایہہ ہے جی چنیاں دی دال۔ تو جی ہن بنان لگے جی چاول، چاول بنان لگے آں جی گڑ والے، چنیاں دی دال۔ ایہہ جی گڑ سفید سفید اور ایہہ دال، اور دال ہن ابال لیندے آں، ابال کے تے اک سائیڈ تے چاشنی رکھدے نیں گڑ دی۔ اور چاول لین بھیجیا میں، اقرا گئی اے چاول لین سامنے دکان توں، اوہ فیر بنانے آں جی۔ اور ایدھر منیب لے کے آیا اج ٹھیک نئیں نا، طبیعت نئیں صحیح تے اج چپ کر کے منشا لے کے آیا۔ تے ماشاءاللہ کھیلدا ہوندا۔ بچے تے ماشاءاللہ کھیڈدے سوہنے لگدے نیں، اللہ تعالیٰ ایہناں نوں کچھ نہ کرے۔ ایہہ بیمار ہو جان تے ماں باپ سچی بیمار ہو جاندے نیں، دیکھ کے پریشان ہو جاندے نیں۔ تے اج میں کہیا جاؤ کھیڈ آؤ باہر، کہندا نئیں میں نئیں جانا مما، میرے کول تریا نئیں جاندا، لتاں چ درد ہوندی اے، بخار دے نال نا جسم چ درد ہو رہی اے۔ ایہہ کی ہو رہیا جی؟ ایویں تے بکریاں دے بچیاں نوں کریدا جیویں توں۔ لاڈیاں ہو رہیاں۔ واہ جی واہ، کھلن دے۔ منیب دیاں اکھاں دیکھو جی، نشیلیاں نشیلیاں۔ ہاں، اوہ وی دیکھن ڈئی بٹر بٹر۔ سر چ درد ہوندی اے، سر چ وی درد ہوندی اے، لتاں چ وی درد ہوندی اے۔ بس اوہ بخار تاں تھکیویں دے نال وی، پوڑیاں چڑھ چڑھ تاں وی تھلے اور واپسی اپر فیر کوئی چیز وغیرہ لین جانی اے، سودا لین جانا، فیر وی سیڑھیاں اتر کے جانا تے آنا۔ بس ہن مجبوری اے، کی کرے بندہ۔ اس واسطے لتاں چ درد ہوندی، تھکاوٹ نال نا بخار ہو گیا اے۔ پوڑیاں نہ نا بہتیاں اتر، نہ اترے وی گزارا نئیں اے، کیونکہ کوئی وی کم نیچے تے فیر جانا ای اے۔ کوئی نئیں، میں بس ڈاکٹر بیٹھ گیا ہونا، میں دوائی لیا کے دینی آں اپنے پت نوں، صحیح اے۔ جی دال ماشاءاللہ ابال لئی اے میں، چنیاں دی دال، اور ایدھر گڑ والی چاشنی وی بن گئی اے۔ ایہنوں ہن سنیہا چھان لواں گے پونی دے نال، کیونکہ کوئی ایہدے وچ نا گڑ ہوندا نا، کوئی تیلا وغیرہ ہوندا اے، فیر آ جاندا اے۔ جی ہن میں پتیلی ذرا دھو لیاواں۔ ایہدے وچ گھیو نئیں اینا زیادہ پیندا، نمکین چاولاں چ پیندا اے، گڑ والے چاولاں چ وی تھوڑا جیہا گھیو پیندا اے۔ چاول وی تھوڑے جیہے، پائیا اک چاول اے تے تھوڑی جیہی چنیاں دی دال اور ادھ پا گڑ۔ اگر ادھا کلو چاول ہون تے وچ پائیا گڑ پیندا اے۔ منیب واسطے پکا رہی آں، میں کہیا چل منیب کھا لے گا، کیونکہ بخار چ روٹی نئیں دینی اوہنوں۔ تے چلو میں کہیا گڑ والے چاول کھا لے گا، اوہدے واسطے بنا دیندے آں۔ تے جی بس گھیو ہو گیا جی گرم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جی گھیو نوں لگ گیا جی تڑکا۔ گھیو نوں تڑکا لا لیا۔ ہن اسیں پا لیندے جی وچ چنیاں دی دال، جیہڑی میں ابال کے رکھی ہوئی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور چاول میں دھو کے رکھے ہوئے نیں، تے نال ای میں چاول پا دینے۔ بھیوں کے رکھے ہوئے سی میں دھو کے اچھی طرح۔ تے ہن میں نال ای پا دینے چاول۔ تے بچے وی کھا لین گے۔ جی نمک تے میں پانا ای بھل گئی، کیونکہ تھوڑا جیہا نمک وی پائی دا اے نا، تے اوہدے نال چاول نا کرارے بندے نیں۔ اوہ ایویں اگر نمک نہ نا پائیے، فیر اوہ پھکے پھکے جیہے رہ جاندے نیں، ذائقہ صحیح بن جاندا اے۔ تو جی ماشاءاللہ دم لایا میں چاولاں نوں اور دم آ گیا اے۔ ہن دیکھدے آں جی چاول کیہو جیہے بنے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی لگدے تے صحیح بنے آ، مزیدار۔ دیکھیں جی، گڑ والے چاول اور دال۔ ایہہ پتیلی گرم، ہتھ سڑ گیا۔ بسم اللہ۔ تو ایہہ جی ماشاءاللہ منیب واسطے چاول بنائے نیں میں، اور تھوڑے تھوڑے اسیں وی چکھ لاں گے۔ چلو اوہنوں تاں دئیے، کیونکہ دوپہرے وی کھانا نئیں کھادا اوہنے، منیب نے۔ جی ماشاءاللہ بن گئے جی چاول، ہو گئے ساڈے تیار گڑ والے دال پا کے۔ آ جاؤ پیارے بھین بھائیو، جنے جنے کھانے آ، آ کے تے ساڈے نال بہہ کے چاول کھا لے گڑ والے۔ تھوڑے جیہے کھا لے۔ میں نہیں کھانا چاول، میرا منہ کوڑا وا۔ منہ کوڑا؟ تھوڑے جیہے کھا لے، فیر دوائی لیا کے دؤں گی۔ میں نہیں کھانا۔ ڈاکٹر نے وی کہنا کوئی چیز کھوا کے تے فیر وی دوائی دیو۔ میں نہیں کھانا۔ کی کھانا؟ کچھ نہیں۔ کچھ نہیں کھانا؟ تے بس پانی پی جا رہیا، پانی نہ اینا پی۔ چلو آؤ ہن دوائی لین چلیے، ڈاکٹر بیٹھ گیا ہونا وا، ٹھیک آ؟ ہاں جی۔ ہاں جی۔ چکاں؟ اچھا۔ چلو میں چک کے نا، میں سیڑھیاں اتر جانی، ٹھیک اے؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ میں ببر شیر میرا بچہ۔ نہیں اتریا جاندا۔ چلو جی، میں اتار لینی۔ چک لو۔ اچھا جی، مریم نے چک لئی اے۔ اج تاں گلھاں وی لال لال ہوئیاں تیریاں۔ گلھاں لال، اکھاں دیکھو، کن وی لال، بخار دے نال۔ جی اسیں آ گئے ہن میڈیسن لے کے گھر، منیب دی دوائی، اور میں کہیا ہن ایہنوں دینے آں، اللہ تعالیٰ آرام دیوے۔ اور گولیاں منیب پیس کے کھانی، گولیاں کھا لینا؟ پیس کے۔ اوہنے دتیاں ای گولیاں۔ چلو فیر میں کولی چ پا کے نا پیس دینی آں۔ ایہہ جی گولیاں، گولیاں وی تن تن چار چار نیں۔ اک کیپسول اے۔ کہ بچہ وا، فیر نہیں نا کھادی جاندی ایویں۔ بس اوتھے میں دیکھیا نہیں، اوہ سب ڈاکٹر نوں کہندی نا، اوہنوں کمپاؤنڈر نے پیس دینی سی۔ رش بڑا سی، بس اوہنوں کمبل پیا ہویا سی۔ پیسی نہیں جاندی۔ تھوڑی تھوڑی ذرا ہے موٹی موٹی، تے اوہ فیر پانی چ مکس ہو جائے گی نا۔ اللہ شافی، اللہ معافی۔ ہن آرام آ جانا منیب نوں انشاءاللہ۔ دوائی اندر تے بخار باہر ختم۔ فٹافٹ میرے پتر نوں آرام آ جانا۔ ایہہ شربت نا ذرا ٹھہر کے دیواں گی، کھانسی والا۔ کیا کر رہی ہو؟ میں نا برتن دھوتے ہوئے سی، میں کہیا برتن اپر رکھ دیواں۔ تے دوائی دتی سی منیب نوں، اور منیب وی سوں گیا۔ بس بھین بھائی دعا کرے، اللہ تعالیٰ آرام دے منیب نوں۔ تے بچے کھیلدے سوہنے لگدے نیں۔ صبح تے ٹھیک نہیں سی ہے تے منجی تے پیا ہویا سی۔ میں آپ پریشان ہوئی سی، ماشاءاللہ کھیلدا سی۔ اج تے کھیلیا ہی نہیں ہے۔ اوہ تے سیڑھیاں اپر نیچے آ کے تے وی بیمار ہویا ہے، بخار ہویا ہے۔ کہندا، "مما، اج نہیں میں نیچے جانا، میرے کول نا سیڑھیاں نہیں اتریاں جاندیاں۔" چلو میں کہیا کوئی نہیں، اللہ خیر، اللہ تندرستی دے دے گا انشاءاللہ۔ اور بچیاں نال رونقاں اے، کیونکہ بچے بیمار ہو جان تے ماں پیو تے بہت زیادہ ہی پریشان ہو جاندے نیں۔ اللہ تعالیٰ صحت تندرستی دیوے، آمین۔ اور میں کہیا بس تے کھلارا چک دینی آں، چلھا وغیرہ ایتھے رکھ دینی آں۔ بس ایہہ نیچے رکھ لئی دا وا ایس ٹائم we, ایتھے اپر رکھ دئی دا نا۔ ایہہ میڈیسن پئی اے، فیر صبح دیواں گے، اک خوراک دے دتی سی منیب نوں۔ من جھوم۔